جی بسم اللہ کرام سوشل میڈیا کے تمام دوستانوں بندہ ناچیز مائکرا سے پیار دے ہو محبتہ بڑے اسلام میں میرے اس ٹائم موجود ہے نال سنگیت رائے ظفر اقبال کھرال رائے حق نواز کھرال اور رائے محمد ارشاد کھرال اور رائے پنو خان پنو بڑی نظر ایک دوڑا ہے کہ شالا وقت دے دیوے بلدے رانی غربات دی رات نہ آوی شالا وقت دے دیوے بلدے رانی غربات دی رات نہ آوی سکھ چین تیار نصیب ہوتی کھلتا نالات نہ آوی تے نبکاغ حیاتی سکھاں وچ او کدے کوئی صدمات نہ آوی درزات نوکھی دے ساگر چوں میرا چڑھ برسات زندگیاں اٹھے مہربانی بھائی جی ہے ظفر اقبال کھرال رام ٹھٹا سجاول کا سیل تابلے والا ضلع فیصلہ آباد جی بھائی صاحبت مر گیا یا ٹول گیا بات لگ دین پچھے ڈول سوچے اندر سے جیو جویں مینوں ڈائی انجے منہ پرنے تو ایک دے طاقت تو ڈاسے میں تو جمدائی سوار مصیبت آمنے بس تو کیڑی رام جاسے کیڑے منہ دے نال مکان جلسے کیڑے ناک نال سکھارتے باسے جی آپ نے بات کیا جی بھائی قسم دا کہ او قیمتی گھوڑ دا وچے دا اسی رات روے ہوئے کھا رہے رکھ صاحب کے لوڑ دے لگتے ہیں نو اسی بے قیمت بے کار ہیں جی یہ نفس مالک ماریاں بکڑیا دے باوے غربت چلا چاہ رہے تیرے کل بھی آگ کے کا رسے تیرے آج بھی دعویدار جی بے اقلوال کے اسی وارث کچیاں جھگیاں دے تیرے تاج محل انگلے اسی تھڑے اولاد کملے رملے وتے شکال تیری تے بھلے تے تسی سمار ملاج تے ساتھی دے اسی عقل دے آئے ڈھلے آج دلے چیر کے ویکھ لاؤ پاٹیوں درہ دے قائدوں بھلے میرے رب سائیں جھابے عید بلا او مرسی گالا کے تے میریاں اکھیں پائیاں دیدار کرسن جدو سے موک سجا کے ادو جدائیاں موک جاسن گل ملسن باما پا کے او ظفر منتا پوریاں ویسن ندیاں جیڑیاں بخاری تے جا کے انشاءاللہ اللہ پوریاں بھائی کرے سی جی بھی اشار جی رہا صاحب یہ شراب کے بند رکھی کر روحان میں اکل دا مالک نہیں فرق انسان ہر بشر بھی کو جیا نہیں رات ایک لگی ہے گھر پہچان کل آپ کے بلکی دے نہیں بے بردی اوہ ڈھول دے دل نانے تینو میرے لیا سجوڑ کی نو نہیں بڑا لئی پھر کے دیکھ جہانے